نماز بکھری کربلا دی نماز بکھری کربلا دی نماز بکھری کربلا دی نمازی بکھرے امام بکھرا اذان بکھری مل دے آؤ رکوع بکھرے سجود بکھرے حسین فرمایا کیسے شیر دی خاطر میں کلام نو پڑھے اللہ اہل بیت دی بارگاہ ساڑی سب دی نوکری قبول فرما لین ساڑے بیمارن اللہ شفا عطا فرمان حضور دی ساری امت دی خیر ہوئے اور خاص کر اس محفل دی جڑی میزبان نے انہاں سارے گھر والے دی خیر ہوئے حسین فرمایا دین دے بچ رلا نہ پاوے یزید کوئی نہیں صاحب حسین فرمایا دین دے بچ رلا نہ پاوے یزید کوئی میں جان دے کے میں جان بلند آواز نہ میں جان کہ میں جان تے کر کے رانگا حلال بکھرا حرام بکھرا